السلام علیکم دوستو، کی حال چال ہے؟ صحت طبیعت ٹھیک ہے؟ امید کرینداں تسی سارے ٹھیک ٹھاک ہوسو تے میں وی ٹھیک ہاں۔ تے دوستو، اج اسی چلیا سے اک نا کم اس سائیڈ تے نا، خوشاب والی سائیڈ تے۔ اتھے اک خونی جھیل دے ناں تے جھیل مشہور ہے تے او تہانوں وکھسائیں۔ اس توں بعد ساڈے کول دریا جہلم، جیویں تہانوں کہ اسی دسیندے ہوندے ہاں کہ اسی دریا جہلم دے کنارے آباد ہاں تے دریا سائیڈ وی ساڈے چکر ہے۔ جے اگر ساڈا ٹائم لگا تے تہانوں دریا جہلم دی خوشاب والی پل وی وکھسائیں۔ تے جے نہ ٹائم لگا نا تے اوراں جیہڑی جیہڑی جگہ ہے نا، او تہانوں انشاءاللہ وکھسائیں۔ تے میں ہن چلیا اس تے میں کہ چلو تہانوں وی جیہڑا نا اے نال جیہڑا نا ماحول وکھا دئیے، نال جیہڑا تہانوں جیہڑا نا خونی جھیل تے اس توں بعد ہور جیہڑی نا کجھ تاریخی جائیاں ہن، کجھ ہور مطلب نا ماحول ہے تے او تہانوں جیہڑا نا وکھا دیندے، تھوڑا تہانوں وی انجوائے کرا دینا۔ تے آؤ چلدے ہاں فیر۔ کیہڑی شے دی؟ اے سلام تو۔ کدوں دی ملی ہوئی؟ السلام علیکم۔ ہاں جی دوستو جی، کی حال چال؟ تے اسی دوستو جیویں کہ تہانوں دسیا کہ چلے ہاں کم تے پھیری ٹوری تے، تے اسی ہن جناب اتھے پہنچ چکے ہاں۔ تے اے مین روڈ تے بیٹھے ہاں تے تہانوں جناب میں ادھر ادھر ماحول وکھانے ہاں۔ تے اس توں بعد تہانوں واپسی تے ساڈے کول اتھے خوشاب دی نا مشہور اک ہے خونی جھیل۔ تے او وی تہانوں وکھسائیں۔ اسماعیل صاحب ساڈے کہ آہدے ڈرائیور ہے نا، تے اسماعیل صاحب بریک ماری تے اسماعیل صاحب دا موڈ نہ ہووے نا، تے بعد اسماعیل صاحب جیہڑے نا بریک وی بڑی اوکھی مریندے نے۔ تے اے جناب ادھر دے نظارے، اے تسی دیکھ رہے ہو، اے پچھے نا کھیت ہن۔ اے جناب رانا فش پوائنٹ کڑاہی اینڈ باربیکیو تسی دیکھ رہے ہو۔ تے اے مین روڈ، اے اسماعیل صاحب بیٹھے موبائل تے جناب نا لگے ہوئے، فوٹو شوٹو بنا رہے ہیں۔ تے میں اس سائیڈ تے بیٹھ کے تہانوں سڑک وکھا رہا، گڈیاں وکھا رہا۔ ساڈے کول ہن سڑک بنی ہے نویں، اگے جیہڑی پرانی سڑک آہی نا، او تے ماضی دا حصہ رہ گئی، ماضی دا قصہ بن چکی۔ تے او کافی نا اس نالوں تلے آہی۔ تے ہن جیہڑی نویں سڑک بنائی نے، اسی آندے ہوندے سے نا پہلے، تے او تسی گیٹ ویکھ رہے ہو نا، گیٹ۔ تے اس توں بعد اے تسی دکان دی وی لو، تلے تسی بیسمنٹ ویکھ رہے ہو۔ اسی اتھے یعنی نا بہندے ہوندے سے، تے سڑک وی تقریباً اس دے برابر ہے۔ تے ہن نویں سڑک بنی ہے نا، تے تقریباً کوئی 3-4 فٹ جیہڑا نا، یا شاید، ہاں، اس دے تقریباً نا اچی بنائی نے۔ تے اے سائیڈ تے سن سیٹ دا جناب خوبصورت نظارہ۔ تھوڑی دیر بعد جیہڑا نا سورج غروب ہونا۔ تے اے جناب کاں جیہڑے نے سویرے سویرے ویندے نے اپنی ڈیوٹیاں تے، تے اس ٹائم واپس آ ویندے نے۔ تے اے سامنے جیہڑا نا ٹرک کھلوتے نے، تے اے جناب جیہڑا نا ایدے پولیس شولیس کھلوتی ہے، جیویں کہ تہانوں اج کل پتہ چلان شلان دا موسم ہے، تے چلان چلون کرن واسطے تے نال جیہڑا نا باقی ماحول واسطے نا ودن۔ تے اے جیہڑیاں گڈیاں تے رکشے تے موٹر سائیکل اس سائیڈ توں آ رہے نے، اے جا رہے نے سرگودھا تے فیصل آباد تے اگے جاوریاں تے اس علاقے والی سائیڈ تے شاہ پور۔ تے باقی او سامنے جیہڑے موٹر سائیکل جا رہے نے، اے اس سائیڈ جا رہا خوشاب، تے خوشاب وچ ہوندی جوہر آباد دے روڈ جاندی ہے، تے جوہر آباد وچ اگر سدھا میانوالی نکل ویندی، تے خوشاب وچ ہک روڈ جیہڑا نا او مڑ ویندا کٹھے والی سائیڈ تے، چکوال، راولپنڈی اس سائیڈ تے، تے ہک روڈ اس سائیڈ تے نکل ویندا اس سائیڈ تے نا گروٹ یعنی تھل والی سائیڈ تے نا۔ تے آ اے نظارہ تسی ویکھ رہے ہو۔ تے اس سائیڈ تے اے جیہڑیاں فصلاں نا، اے بڑیاں خوبصورت ہن، بہت زبردست اتھے فصلاں ہوندیاں، کیونکہ دریا دے نا بالکل نزدیک ہے دریا۔ اس ٹائم اسی تقریباً کوئی ادھا کلومیٹر دریا توں دور بیٹھے۔ میرے پچھلی سائیڈ تے دریا ہے، اس سائیڈ میں کیمرہ جیہڑا نا او پھیرنا رہیا، کیونکہ سامنے کھلوتے نا پولیس والے، تے او متاں نا اے نہ آکھن ساڈی ویڈیو بنان واسطے جناب جیہڑا نا کیمرہ لا رہے، کھلو، تیری ایسی دی تیسی، انہاں نے اپنا موبائل وی دھر لون تے مینوں وی دھر لون، تے اس واسطے میں کونا بنا رہا۔ تے باقی اے تسی دیکھ رہے ہو، بڑی خوبصورت زمین ہے، بڑی اپنا نا زرخیز زمین ہے تے بڑیاں پیاریاں فصلاں ہن۔ تے اس سائیڈ تے نہیں جے زمیناں دے پچھے کر کے نا، اتھے ساڈے کول پرانی پل ہے۔ او جناب جیہڑی انگریز دے دور دی بنی ہوئی، تقریباً کوئی 100 سال توں وی نا پرانی بنی ہوئی، جس اتوں نا ساڈی ٹرین گزردی تے پرانے وقتاں وچ نا اس سائیڈ تے نا او گزردیاں ہن، بساں وی گزردیاں ہن، پرانی جیہڑی پل ہوندی ہے۔ تے ہن جیہڑا نا، تے پہلے دوستو ویڈیو میں روک چھوڑی آہی، بند کر چھوڑی آہی، کیونکہ ادھر نا ماما جی آ گئے، یعنی پولیس والے آ گئے، تے میں کہیا انہاں نوں دھر لون، بھئی آ نظر توں ساڈی ویڈیو تے نہیں بناندا پیا۔ تے ماما جی ہن لگ گئے۔ تے ہن جناب جیہڑا دوبارہ ویڈیو بنا رہا۔ اچھا، او پرانی جیہڑی پل ہے نا، تقریباً 100 سال توں وی نا پرانی ہے۔ تے اس دے اتے نا ٹرین جناب ہن وی گزر سکدی ہے، لیکن جیہڑی سڑک ہے نا، سڑک نوں ساڈے اس ٹائم خراب ہوئی نا، تے اس دی ریپیئرنگ انہاں دے کول نہیں ہوئی گئی، تے اس وجہ توں بعد او پرانی پل بند کر چھوڑیاں نے۔ تے ہن اس سائیڈ تے نویں پل بنی ہے، ہک اگے مطلب نویں بنی ہے، او ختم ہو گئی کجھ عرصے بعد، تے ہن اس توں بعد ہک دوبارہ پل بنی ہے، تے او پل وی چالو ہو گئی، او وی بڑی اچی جئی پل بنائی نے۔ اس میں پل دا پروگرام بنسی کہ کون بنسی؟ پل دا پروگرام ساڈے کول بنسی، اگوں مامے کھلوتے ہوندے نے، انہاں تے مامے دھر لون، اج کل بڑا ڈر لگدا۔ تے آ ہے ساڈا سٹوکر جیہڑا سانوں لے آیا جوہر آباد توں دریا دی پل تے، دریا جہلم دی پل تے۔ تے اسماعیل صاحب آہدے میں لگا ساڈا کوئی پروگرام بنسی۔ تے بہرحال واپسی تے میں کوشش کرساں اسماعیل صاحب 5 منٹ کھلونا، خونی جھیل جیہڑی نا او عوام نوں وکھاونی ہے۔ تے خونی جھیل تہانوں تھوڑا جیہا اس دا نظارہ وکھساں تے اس دی تاریخ جیہڑی نا او تہانوں بعد وچ سناساں انشاءاللہ بڑی تفصیل نال۔ تے سورج ویکھدے پئے، سورج جیہڑا نا مٹھا مٹھا اپنا سفر جاری رکھے۔ تے ہن سورج بالکل اولے ہو گیا درختاں دے، تے تھوڑی دیر نوں سورج لہہ ویسی۔ تے اے جناب خوبصورت نظارے، شام دا خوبصورت ماحول، تے اسی انجوائے کر رہے ہاں، تے میں آکھیا تہانوں وی انجوائے کرا دئیے۔ تے باقی ہن واپسی تہانوں وکھاندے ہاں جناب خونی جھیل، تے اس توں بعد انشاءاللہ گھر چلساں۔ اچھا دوستو، تے سانوں تے بیٹھے بیٹھے ہی ہو گئی شام، تقریباً گھنٹہ ڈیڑھ سانوں انتظار کرنا پیا۔ اس توں بعد ساڈا جیہڑا نا آرڈر لگا سی، مچھی کھان آیا سی۔ تے ہن شام ہو گئی، تے ہن اسی تہانوں جیہڑا نا او خونی جھیل کوئی نہ وکھساں۔ تے وت کسے دے ساڈا سائیڈ تے چکر لگا نا، تے اسی انشاءاللہ تہانوں خونی جھیل وی وکھساں۔ تے اے ہن ویکھو شام دا نظارہ، ادھر جناب ہے ہوٹل دا نظارہ۔ اس توں بعد اے تسی ویکھو آسمان کیویں لالو لال ہویا، بڑا خوبصورت جیہا نظارہ بنیا۔ اس توں بعد اے ہن روڈ تے گڈیاں گڈیاں ختم ہو گئیاں، مامے وی لگ گئے نے اس سائیڈ تے کہ مامے کھلوتے ہن۔ تے اے گڈیاں بتیاں بتیاں بال کے نا شاں شاں کرندیاں ویندیاں۔ تے ہن نال ہی اتھے اسی ہن ویڈیو ختم کریں۔ یہ کتنا کلومیٹر ہے دریا؟ تے اس سائیڈ تے نا ادھا کلومیٹر دریا دی پل ہے، دریا جہلم دی، خوشاب دے مقام تے۔ تے اس توں اگے بعد روڈ نکل ویندی سرگودھا، فیصل آباد، اس سائیڈ تے۔